جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب ملک امین علی بصیر، آل آف ملیشیا۔ ملیشیا آلیا میرے، سنج ہوئے وطن دی سر تے بانہہ آئی، ہٹ بلدی دا بھائی وال اے۔ اے اوداں اوسیں جدن غریباں نوں کر چھوڑیا ہجر حلال اے۔ اور ملک صاحب، کدوں پار وی چن پردیس ہوندا ای، وڈیاں دی ٹھیک مثال اے۔ دریا وی اوڑک چڑھ چڑھ کے مڑ وہندن منیاں نال اے۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب ملک حفیظ احمد ہمبی، آل آف دبئی۔ دبئی آلیا، جٹ اجے ٹکا کے ویکھن دے، تیرے مکھ اج دور ہو ونجنا اے۔ تیرے ٹر گیاں ثمر حیاتی دا سارا ختم سرور ہو ونجنا اے۔ اور دوئی کائے نہیں ڈھول پھٹایاں پئے، ہک فرق ضرور ہو ونجنا اے۔ دل پتھر دا نہیں اے جو کچ ہویا، ترٹ گیا تاں چور ہو ونجنا اے۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب رائے اسد عباس حمیدے کا کھرل فرام 632 ضلع فیصل آباد۔ کھرل صاحب، سانہہ توڑ دی چا کے مکر گیا ایں، چنگا چاڑھیا ای توڑ بلپ نوں۔ سہاگے مار کے میریاں خوشیاں تے جا دتی اے ہجر دے تپ نوں۔ اور آ صاحب، کڈھ کناں چوں پکڑ خدا لیندا ای وختاں دے عارضی جھپ نوں۔ اے آپے راہ تے آ مشتاق ویندا اے جداں موت سدیندی اے سپ نوں۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب ملک خضر حیات وزیر، آل آف ملیشیا۔ اب ملیشیا آلیا، موہٹے لکھ مشتاق ملاح پئے دیون، دریا کوئی ویندے سک نہیں۔ کنڈ سجن کرن تاں رب وارث، ویندی کہیں دی روزی رک نہیں۔ اور ہئی شوق جے فردیاں سنگتاں دا، میرے مگر کدوں وی چک نہیں۔ کوئی سانوں وی ڈھونڈیاں لبھ پوسی، گیا ملک جہان توں مک نہیں۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب رائے عاشق خان کھرل فرام مریدکے، ڈسٹرکٹ ننکانہ صاحب۔ کھرل صاحب، کہ موہٹے لکھ مشتاق ملاح پئے دیون، دریا کوئی ویندے سک نہیں۔ کنڈ سجن کرن تاں رب وارث، ویندی کہیں دی روزی رک نہیں۔ اور تینوں شوق جو ہے فردیاں سنگتاں دا، میرے مگر کدوں وی چک نہیں۔ کوئی سانوں وی ڈھونڈیاں لبھ پوسی، گیا ملک جہان تے مک نہیں۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب ملک ارشاد علی کھوکھر، آل آف دبئی۔ دبئی آلیا، میں تیتھے ہی سٹنا، صحیح صحیح دس چا مڈھ کون ہے یار تباہی دا۔ جینوں پھٹن توں پوند اجاڑ چھڑیوے، فائدہ کوئی نوں گڈی ہوئی واہی دا۔ اور تینوں میں ارشاد ہن کجھ نہیں آکھنا، بھاویں زور ہی منگویں شاہی دا۔ مینوں دل وچوں کڈھ کے غیر نوں رکھنا، تینوں انج نہ کرنا چاہیدا۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب رائے عمران علی کھرل فرام اوکاڑہ۔ اوکاڑے آلیا، ساری زندگی تاش دے پتیاں وانگوں سانوں سجن ونڈیندے رہ گئے۔ ساڈے بخت دے رنگ نال دشمناں نوں ساری عمر کٹیندے رہ گئے۔ اور سر شرم توں نور سمند نہ چایا، جیڈے ستم کریندے رہ گئے۔ دوا جگ لٹ لیندا دکھ کوئی نہ، سانوں سجن لٹیندے رہ گئے۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب سید جابر شاہ فرام اجنالہ، ضلع سرگودھا۔ سرگودھے آلیا، اتوں شکل شباب دے ثابت ہن، وچوں خلق خلوص دے ادھن۔ بد دعا نہیں دیونی سجن جو ہوئے، ول کوڑی وانگ پئے ودھن۔ اور ساتھوں قدراں پج انہاں دھکے جھل کے مسے پیار دے ایرے بدھن۔ توں تاں ہی لا غرضیاں کر لینا ایں، تینوں سجن انعام دے لدھن۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب میاں نوید اختر، آل آف دبئی۔ دبئی آلیا، دس گلیاں کیویں پئی نبھدی اے پردیس اولیاں جائیں تے۔ باہیں میریاں باجھ نہ سون دا عادی، اتے سونا اے کیندیاں باہیں تے۔ اور ودا رہیا اپنیاں دیساں تے، چائی وتاں روز نگاہیں تے۔ ساری زندگی ثمر گزار چھڑیندا، توں چاہندیاں نیک صلاحیں تے۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب رائے امتیاز علی سیکا کھرل، آل آف سعودی عرب۔ کھرل صاحب، تینوں پے گئے ہول غریبیاں توں، تینوں ڈر لگ گئے، توں نکھڑ گیوں۔ تینوں سنگت دی پگ بنھویندیاں واری کئی سر لگ گئے، توں نکھڑ گیوں۔ اور تیرا لگا جو کجھ نہ سانگیاں تے، ساڈے گھر لگ گئے، توں نکھڑ گیوں۔ تینوں بھل گیا شاخ تے چوگ وٹاون، جداں پر لگ گئے، توں نکھڑ گیوں۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب چوہدری ابرار علی گجر، آل آف سعودی عرب، با فرمائش جناب مہر ناصر علی لک، آل آف سرگودھا۔ چوہدری صاحب مڈھوں وطن تے ہٹن دا ناں نوں لیندا، پردیس انج آ گیا راہ سہی۔ عجب اپڑ دیدار دا شربت لے کے میرا کجھ وی جے احساس ہئی۔ اور چوہدری صاحب ساری زندگی مہنے ملوک نہ ماری، من لیں تاں مشورہ خاص ہئی۔ اب میری لڑھ گئی ہنج دا واسطہ ای اور ہٹیا ثمر اداس ہئی۔